چہرے تے مسکراٹاں نہ آندیاں اوے اج میاں اج تھاڈے دل دے اندر قبر یا اج ساڈے خوف دل دے اندر قبر دا خوف ختم ہو گیا ہے قبر یاد کوئی نہیں ہے ایتھے ہی مینوں پا یاد آیا ہے اللہ دے ولی حضرت سلطان العارفین سلطان الاولیاء امام الاولیاء حضرت سلطان العارفین اپنی انداز دے اندر ایتھے ہی فرماندے نے سوڑی قبری قبر تیری سوڑی اسامی تین پلٹ سک سے پاسا حضرت پیر صاحب انشاءاللہ میں داد دیں گے اور اے میرے جملے نوٹ کر کے جاؤ اسی اولیاء کیوں من گیا اولیاء دے نال محبت کیوں ہے الصلاۃ مفتاح الجنہ جنت دی چابی نماز نماز دی چابی وضو وضو دی چابی تسمیہ تسمیہ دی چابی نیت نیت دی چابی توکل توکل دی چابی یقین یقین دی چابی اعتراف وحدانیت اعتراف دی چابی اقرار وحدانیت اقرار دی چابی رضا رضا دی چابی ثنا ثنا دی چابی فنا فنا دی چابی بقا بقا دی چابی نکاح خدا دی چابی عشق مصطفیٰ عشق مصطفیٰ دی چابی صحبت اولیاء سونی سمی قبر تیری پلنگ ٹس سے پاسا ختم کرن والا کہ صاحب تتھو لکھا منگ سی او با اس گل نو تھوڑا جیا میں کھول دیواں کل گفتگو ختم ہو گئی ایمان والے ہو ہر بندہ اج اپنے متاعت کولو حساب منگدا پیے پیو اپنے پتر کولو وی حساب منگدا ہے استاد شاگرد کولو حساب منگ رہی ہے پیر مرید کولو حساب منگ رہی ہے جناب آقا تے سردار اپنے نوکر کولو حساب منگدا پیے جے اگر پیو اپنی اولاد نو ایک واری سد دے لے او گل نہ سنے تے دوسری واری سد دے تیسری واری سد دے کوئی پوتر اپنے پیو دی گل نہ مننے دا اشتہار دے کے میرا سدو محروم کر چھڑ دے آتا ہے تو میرا پتر نہیں ہے پیر صاحب مرید پیر صاحب دی گل نہ منن ایک واری دو واری تین واری آخرکار پیر بھی کہہ دین دے نے جادو تنا معقول گستاخ ہے پیر دا اگر پیو دی پتر نہ منن تے اونوں فارغ کر دے دے مرید پیر دی نہ منن اونوں فارغ کر دے دے شاگرد استاد دی گل نہ منے حساب کتاب لوے حساب مکمل نہ ہوے اونوں کلاس چ اٹھا دیندا ہے سردار اپنے نوکر کولو حساب منگ دے او دی گل پوری نہ ہوے اونوں فارغ کر دیندا ہے اللہ کریم فرماندا ہے او پیر صاحب او مولوی صاحب او سردار صاحب او پیو وا او استاد اگر تو حساب منگے تیری کوئی گل نہ منے ختم کر دے نے آکھا میں دا اشتہار دے کے وراثت تو محروم کر چھڈے بڑے آئی یا توجہ تھوڑی گئی میرے دل دی تے کریا تینوں میں پنج ٹائم میں بھی تینوں بلاندا ہاں اللہ اکبر دی صدا رہی ہوندی ہے اللہ اکبر دی صدا رہی ہوندی ہے ایک واری بھی نہیں اومدا دوسری واری بھی نہیں اومدا تیسری واری بھی نہیں اومدا او چار تے پنج دیاں گلاں کوئی نہیں 50 سال دی زندگی گزار چھڈی ہے سجدہ چلتا میں بھی تیری روزی بند کی لیے کبھی میں بھی تیرا
پکڑنا، مینوں لشکر دی لوڑ نہیں، مینوں فوجاں دی لوڑ نہیں، مینوں جماعتاں دی لوڑ نہیں، جے اگر یقین نہیں آندا تے نمرود دا حشر ویکھو دا کم کیتا تے مچھر تے ہو نہیں لگڑا۔ فرمایا او میرا بندہ میرے کول دور جس ویلے سات نو سونا ہے اس ویلے بھی شکل انسانی دیاں اٹھی نے، اس ویلے بھی شکل انسانی ہوندی ہے۔ فرمایا مینوں تیرا منہ نہیں ہے، مینوں کسے منہ والے دا منہ۔ گل سمجھ آ گئی ہے کو؟ سبحان اللہ۔ اس واسطے اللہ دے ولی فرماندے نے، او بندے آ تو حساب کتاب لینا ہے جی اگر جدو رب لیا تے رتی تے نماسا۔ معزز سامعین دوستو بزرگو، ٹوٹے پھوٹے جڑے کچھ الفاظ کہنے، دعا ہے اللہ رب العزت دی ذات سانو دلان دے اندر تعظیم مصطفیٰ اور ظاہر وجود تے تعلیم مصطفیٰ ادا کرن دی اپنان دی توفیق نصیب فرمائے۔ وما علیہ الا البلاغ۔